الف اللہ چمبے دی بوٹی میرے من وچ مرشد لائی نفی اس بات دا پانی ملے ہر رگے ہر جائے جیوے مرشد کامل باہو تے جین بوٹے لائی الف اللہ پڑھ حافظ ہویا نہ گیا حجابوں پردہ پڑھ عالم تے فاضل ہویا تے اجے وی طالب زردہ لاکھ ہزار کتاباں پڑھیاں پر ظالم نفس نہ مردہ باج فقیراں کسے نہ ماریا اے ظالم چور اندر دا ہو تے الف اللہ احد جد دتی دکھالی از خود ہویا فانی فنا فی اللہ کا مقام قرب وصال مقام نہ منزل تے نہ اوتھے جسم
نہ جانی ہو نہ اوتھے عشق محبت کائے تے نہ اوتھے کون مکانی ہو اینو این تھیو سے باہو سر وحدت سبحانی ہو الف الستو بربکم سنیا دل میری نت قالو بلا کو کہندی ہو حب وطن دی غالب ہوئی اللہ کے پاس جانے کی حب وطن اصل وطن وہی ہے نا حب وطن دے غالب ہوئی ایک پل آرام نہ دیندی ہو تے قہر پوے تینو رہزن دنیا جو تو حق دارا مرندی ہو عاشقاں مول قبول نہ کیتی توڑے زاریاں کر کر روندی ہو تے الف اللہ صحیح کی تو سے جہاں چمکیا عشق اگوں رات دہاں دیوے تانت کھیرے ہر دم کرے اگوہاں سوہاں ہو تے اندر بھائی تے اندر بالن اندر دے وچ دھواں ہو شارگ تھی نزدیک لدھو سے جہاں عشق کی توئے مہاں ہو الف ازل ابد نو صحیح کی تو سے دیکھ تماشے گزرے طبق
آتش لائے حجرے جنہ حق حاصل نہ کیتا او دوہی جہانی اجڑے تے عاشق غرق ہوئے وچ وحدت رب دے دیکھتے نہ دے مجرے اور دنیا کی مذمت میں فرماتے ہیں کہ ادی لعنت دنیا تائیں تے ساری دنیا داراں جیرا مولا دے خرچ نہ کیتی او لہسن غضب دیاں ماراں تے پیواں کولوں پتر کو ہاوے اے پھٹ دنیا مکاراں ہو جنہ ترک دنیا دے کیتی او لہسن باغ بہاراں الف اے دنیا زن حیض پلیتی ہرگز پاک نہ تھیوے ہو جیں فقر گھر دنیا ہووے لعنت اس دے جیوے ہو تے ہوب دنیا دی رب تھی موڑے ویلے فکر کچھی وے ہو سے طلاق دنیا نو دے جے کر سچ پوچھی وے ایمان کی بات کرتے ہیں، ایمان حقیقی دل کا ایمان، زبان سے کہہ پہ دیا لا الہ تو کیا حاصل، دل و نگاہ مسلمان نہیں تو کچھ بھی نہیں۔ اس پہ لکھتے ہیں کہ ایمان سلامت یعنی کہ زبان کا ایمان زبانی اقرار باللسان، ایمان سلامت ہر کوئی منگے تے عشق سلامت کوئی ہو منگن ایمان تے شرماون عشقوں
تے میرے دل نو غیرت ہوئی ہو جس منزل نو عشق پہنچاوے ایمان نو خبر نہ کوئی ہو میرا عشق سلامت عشق تصدیقم بالقلب یعنی کہ تصدیق قلبی جو ہے یا اللہ میرا وہ سلامت رکھنا زبان سے تو سارے کلمہ پڑھتے ہیں میرا عشق سلامت رکھی باہو ایمان دیوان دروئے ہو اے تن میرا جے چشمہ ہووے تے میں مرشد ویکھنا رجاں ہو لوں لوں دے مڈ لکھ لکھ چشمہ تے ایک کھولاں ایک کجاں ہو اتنا ڈٹھیا مینوں صبر نہ آوے تے میں اور کتے ول بھجاں ہو مرشد دا دیدار یا باہو مینوں لکھ کروڑاں حجاں